وسیق الذین اتقوا ربهم الی الجنۃ زمرا، وفداں دے وفد جماعتاں دیاں جماعتاں جنت دی طرف لوگ جا رہے ہونے، فرشتے انہاں نوں لے کے جا رہے ہو سن، حتی اذا جاؤہا، جلے جنت دے دروازے تے پہنچن، فتحت ابوابہا، جنت دے دروازے انہاں واسطے کھول دتے جا سن، وقال لهم خزنتها، جنت دے فرشتے جڑے دروازاں دے اوتے استقبالیہ طور تے کھلوتے ہونے، انہاں دی انتظار دے اندر جویں دروازے تے پہنچن جنت دے، او آکھن سلام علیکم، سلامتی ہوے تواڈے اوتے، او مبارک ہوون تانوں او کامیابی نصیب ہو گئی ہے جڑی ہمیشہ ہمیشہ دی کامیابی، او عزت نصیب ہو گئی ہے جڑی ہمیشہ ہمیشہ دی عزت، تے تانوں او ملک نصیب ہوئے، او جاگیر او جگہ ملی ہے جڑی ہمیشہ ہمیشہ تھوڑے واسطے۔ سلام علیکم طبتم فادخلوها خالدین، داخل ہو جاؤ ہمیشہ ہمیشہ واسطے، وقت اس جنت دے وچوں تانوں کڈھنا کہے نہیں۔ سلام علیکم طبتم فادخلوها خالدین وقالوا الحمد للہ الذی اذهب عنا الحزن ان ربنا لغفور شکور، تے جنت دے اندر بھی اللہ دیاں حمداں پہ کرے دے ہو سن جنتی لوگ، اکثر اللہ ساریاں تعریفاں تیریاں، سارے کمال تیرے، سب تو پہلی چیز تے الحمدللہ الذی ہدانا لہذا، اللہ تعالیٰ سانو ہدایت دیتی، کہ اگر تو سانو ہدایت نہ دے دو تاجے سانو جنت کے میں نصیب ہونی، یہ بھی تیری مہربانی، اسانو دنیا دے اندر دین اسلام دیتے عمل پیرا ہون دی توفیق بخشی، اسانو ایمان دی توفیق بخشی، اسانو قرآن دیتے عمل پیرا ہون دی توفیق بخشی، اپنی منہیات کو بچن دی توفیق بخشی، اتھے جنت دے وچ بھی جڑے دنیا دے وچ اللہ دیاں حمداں کر کر کے زندگی گزار رہے نا، وہ جنت دے وچ بھی اللہ دیاں تعریفاں کرے سے۔